طریقے نال، چونکہ دماغ دا ایک لیول ہے جی میں ہارڈ ڈسک ہوندی ہے نا، اوندا کوئی ایک مطلب حد ہوندی ہے بھئی یہ کتنی جی بی دی ہے. انسان دی جڑا شعور ہے نا اندیاں میں کچھ جی بی آئی مقرر، ہر شے نہیں اندر گھتیاں ہونی، کچھ گھتڑیاں تے کچھ گالی کڈڑیاں بھی، تاکہ جھاس ستھری تے صاف رہ ونجے. اس واسطے بہوں رولے نہیں پالنے، مختصر اور جامع. ایک سجن میں کو آکھے کہ میرے موبائل ہی جب 2 نمبر ہی، ایک تھوڑے تے ایک فلانے جنے دے. میں آکھے تو فرشتہ ہی دور دا جن موبائل ہی صرف 2 جانا نال واقفیت ہوئے. یہ علماء نے لکھا ہے، امام زرنوجی نے دیگر نے فرمایا کثرت زیارہ، انسان دے وقت ضائع کرن دی سب تو بڑی چیز ہے جو اون دے دوست ایڈے ہوندے جو مل کے نہیں کم مکدا. تو کہڑے لئے رب کو ٹائم دے سی تے کہڑے لئے علم کو دے سی تے کہڑے لئے آپ کو ٹائم دے سی. اس واسطے انسان کو اپنے تعلقات ہمیشہ خصوصاً متعلمین کو اور معلمین کو محدود رکھنے چاہیے. اگر یہ محدود نہیں، وہ ابن سکینہ بغدادی رضی اللہ عنہ بہت بڑے محدث ہیں، سیر اعلام النبلاء امام ذہبی فرماتے ہیں کہ وہ اپنے شاگرداں کو آتے ہیں لا تزیدوا علی سلام علیکم، کہ جی میرے کو رہے کرو زیادہ لمبے حال حوال دے چکراں نہ پے کرو، تساں ٹھیک کیویں تے بال ٹھیک ہیں تے گھر ٹھیک ہے تے فجر کیویں تے شام کیویں، صرف اتنا آکھا کرو السلام علیکم، بس گال مک گئی. کیونکہ اللہ نے یہ حکم فرمائے جو سلام کرو اون دے رسول نے یہ سنت عطا فرمائی. اس دے بعد بیٹھے ہوں بے چھبیہ سنا ہوا تھا. یہ غیر ضروری گالی اپنا وقت بھی ضائع تے دوجھا دا وقت بھی ضائع. ایک فقیر میں کو فون کیتا، میں ابالا دیا تو اس آگے ابالے نہ تھی، وہ میرا پیکیج ہے. میں جو زندگی دے پیکیج لوا کے نہ آیا، میرا وقت محدود ہے، میرے کول سارے کولے لیا ولے پیکیج تے کونی جو 3 گھنٹہ گزار. اس وقت میرے سونے سجنوں کوشش کرو 2-3 منٹاں کول گال ٹپے نہیں. میرا خیال تے 3 سیکنڈ کول 1 منٹ بہت ضروری تے لمبی گال بھی پوری تھی وے. یہ بجائے اس دے جو سب 5 منٹ پوچھتے رہوں بے تو ٹھیک ہے تے وہ کل کتھاں ہے تے پرسوں کتھاں ہے تے وہ بابا ٹھیک ہے تے اماں ٹھیک ہے تے سارے ٹھیک ہے. ایک جملے دے وچ خیر خیریت تے ہاں خیر خیریت. اس دے بعد اپنی مقصد دی گال. اور یہ بزرگ اس تے بڑا زور دیندے رہے اس چیز تے، وقت دے ضائع تھی من کو بچاؤ. اور حضرت امام ابو یوسف امام اعظم دے شاگرد سارے محسنین دے وچوں فقہ حنفی دے امام ابو یوسف رحمۃ اللہ تعالی علیہ الجواہر المضیہ فقہاء احناف دے طبقات دی کتاب ہے. وہ دے واقعہ ہے کہ جیلے ابراہیم بن جرح فرمانے آپ دے شاگرد آپ یہ انتہائی بیماری دی کیفیت دی، یہ بیماری فوت ہوئے. فرمانے میں آپ دی خدمت کیا، آپ دی عیادت واسطے، بیمار پرسی واسطے. میں جے بیمار پرسی کی تھی تا بس اتنی گال آپ نے اپنا حال لیتا مختصر. اس دے بعد میں کو فرمایا کہ ابراہیم دس کہ جی شیطان کو کنکریاں مریدیاں حج دے موقع تے رمج جمار ہے، یہ پیدل مارنا افضل ہے کہ سواری تے مارنا افضل ہے؟ کہ بندہ گھوڑے وغیرہ یا اٹھتے سوار ہو کے کنکریاں مارے یا پیدل مارے؟ فرمانے میں آکھے تھوڑا ذہن تے زور لے کے میں آکھے سونا ماشیاں، میرا خیال تے پیدل افضل ہے. آپ فرمائے نہیں. بہت میں آکھے ہم 2 گالیاں جو ہن تے ہی کرے گئی ہے نا. میں آکھے اچھا بات سواری تے افضل ہو سی؟ فرمایا نہیں. میں آکھے لوہاں تے افضل نہیں تو بات کیسے تے افضل نہ پیدل افضل ہے نہ سواری تے افضل ہے. آپ نے فرمایا جہاں کنکریاں دے بعد وقوف ہوئے دعا واسطے سنت کو ثابت ہے کہ اس شیطان کو کنکریاں مارن دے بعد کعبے دو منہ کر کے دعا منگو. جے دے بعد دعا منگنی ہوئے جہاں رمج جمار دے بعد اتھاں پیدل مارنا افضل ہے، اور جتھاں وقوف برائے دعا نہ ہوئے اتھاں بس سواری تے مارنا افضل ہے. اللہ اکبر. اگلی گالی سنو. فرمانے میں باہروں نکتا تے حضرت امام ابو یوسف فوت ہو گئے. اللہ اکبر. بیماری دی اس کیفیت چ علم دیاں گتھیاں جانا سلجھیندا پیے. اے نہیں با اپنیاں درداں تے تکلیفاں پہ مر گئے تے کتھی گیا تے فلانی جھا ڈگ دیے تے ڈھیگڑی ڈگ دی. اس کیفیت چ. اور جاہز جرا معتزلی ہے لیکن ادب دا امام ہے البیان والتبیین جے لکھی. اور